نعت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے، ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے، ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ جس شہر چ وسے محبوب رب دا، اوس شہر نوں میرا سلام۔ سلام پہنچے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے۔ ہر آن پہنچے، واہ۔ ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ جس شہر چ وسے محبوب رب دا، واہ۔ اوس شہر نوں میرا سلام پہنچے۔ واہ۔ جیہڑا پڑھے سلام حضور اتے، اللہ اکبر۔ جیہڑا بھیجے درود حضور اتے، جیہڑا پڑھے سلام حضور اتے، جیہڑا بھیجے درود حضور اتے، تھلے بہن توں پہلاں یقین منو، اوہنوں اوس دا اجر انعام پہنچے۔ جیہڑا پڑھے سلام حضور اتے، جیہڑا بھیجے درود حضور اتے، تھلے بہن توں پہلاں یقین منو، اوہنوں ایس دا اجر انعام پہنچے۔ لایا مٹی نوں ہتھ تے بنی سونا۔ لایا مٹی نوں ہتھ تے بنی سونا، تیرے فیض برکات دی حد کوئی نہیں۔ لایا مٹی نوں ہتھ تے بنی سونا، تیرے فیض برکات دی حد کوئی نہیں۔ تاجوراں توں ہو گئی شان اچی، تیرے در تے جیہڑے گمنام پہنچے۔ لایا مٹی نوں ہتھ تے بنی سونا، تیرے فیض برکات دی حد کوئی نہیں۔ تاجوراں توں ہو گئی شان اچی، تیرے در تے جیہڑے گمنام پہنچے۔ میں عاصی گناہگار ہاں بہت آقا، میں عاصی گناہگار ہاں بہت آقا، میرے جرماں گناہواں دی حد کوئی نہیں۔ میں عاصی گناہگار ہاں بہت آقا، میرے جرماں گناہواں دی حد کوئی نہیں۔ رحمت کرم تہاڈے دا نہیں بنّا، میرے تیک شفاعت دا جام پہنچے۔ میں عاصی گناہگار ہاں بہت آقا، میرے جرماں گناہواں دی حد کوئی نہیں۔ رحمت کرم تہاڈے دا نہیں بنّا، میرے تیک شفاعت دا جام پہنچے۔ اور آخری شعر ہے۔ بسم اللہ۔ پیر صاحب، ایہہ پکا ایمان گڑگور دا اے۔ واہ، واہ۔ ایہہ پکا ایمان گڑگور دا اے، میرے آقا ملائکاں نوں کہہ دینا اے۔ واہ، واہ۔ ایہہ پکا ایمان گڑگور دا اے، میرے آقا ملائکاں نوں کہہ دینا اے۔ واہ۔ اودوں تیک بہشت نہیں بند کرنی، جدوں تیک نہ میرا غلام پہنچے۔ بے شک۔ واہ جی واہ۔ سبحان اللہ۔ ایہہ پکا ایمان گڑگور دا اے۔ سبحان اللہ۔ میرے آقا ملائکاں نوں کہہ دینا اے۔ واہ۔ اودوں تیک بہشت نہیں بند کرنی، جدوں تیک نہ میرا غلام پہنچے۔ ہر وقت پہنچے، ہر آن پہنچے، ہر صبح پہنچے، ہر شام پہنچے۔ جس شہر چ وسے محبوب رب دا، اوس شہر نوں میرا سلام پہنچے۔ بڑی خوبصورت اور اینا اچھا لکھنا ایہناں دا ہی خاصہ اے۔ ماشاءاللہ، بہت۔